نماز تراوی دیاں رکھتاں 8 ہن یا 20 ہن، ہر سال جو ماہ رمضان آندے یہ مسئلہ والا شروع تھی ویندے۔ کوئی آدھے جناب 8 ہن، کوئی آدھے 20 ہن، تاں دلائل دی روشنی دسیا ونجے کہ 8 رکھتا ہن یا 20 رکھتا ہن۔ تو ان کا صحیح جواب یہ کہ جڑے لوگ دعویٰ کریں کہ نماز تراوی دے رکھتا 8 ہن، انہاں دا دعویٰ بالکل باطل ہے، انہاں دا دعویٰ درست کوئی نہیں۔ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت اماں عائشہ بیان فرمائیں کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نماز تہجد ماہ رمضان دے وچ تے ماہ رمضان تو علاوہ 8 رکعتاں ادا فرمینے ہیں کہ حضور نماز تہجد کتنی ادا کریں ہیں؟ 8 رکعتاں۔ یہ صحیح مسلم شریف دی حدیث مبارکہ ہے۔ تا جڑی حضور صلی اللہ علیہ وسلم دے بارے روایت ہے کہ حضور 11 رکعتاں پڑھیں، 13 رکعتاں پڑھیں، کہ حضور صلی اللہ علیہ وسلم نے 15 رکعتاں پڑھیں۔ 11 13 تے 15 والی جتنی بھی روایات ہیں یہ ساریاں حضور صلی اللہ علیہ وسلم دی نماز تہجد دے حوالہ نال مع وتر دے ہوتے معمول ہیں، نہ کہ نماز تراوی دے حوالے نال۔ تے کوئی بندہ انہاں حدیثاں کو چاہ کے کہ حوالہ بناوے، دلیل بناوے 8 رکعت نماز تراوی تے، تا انہاں دا یہ دعویٰ تے یہ دلیل بالکل درست کوئی نہیں، دعویٰ تے دلیل بالکل درست کوئی نہیں۔ لہٰذا اس گال دے ہوتے اجماع آئمہ دا علماء دا ابتدا تو اس ٹائم تک کہ نماز تراوی دیاں جڑیاں رکعتاں ہیں وہ کتنیاں 20 رکعتاں ہیں، کتنیاں 20 رکعتاں ماہ رمضان المبارک دے وچ نماز تراوی ادا کیتی ویسی۔ وہ کیڑے بزرگ ہیں، وہ کیڑیاں ہستیاں ہیں اور کیڑے وہ علماء ہیں کہ جنہاں ان گال دے ہوتے اتفاق کیتے، اجماع کیتا ہے کہ نماز تراوی دی رکعت کتنی ہیں؟ 20 ہیں۔ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمہم اللہ دے نزدیک نماز تراوی دیاں رکعتاں 20۔ حضرت سیدنا امام شافعی رحمہم اللہ دے نزدیک تراوی دیاں رکعتاں 20۔ حضرت سیدنا امام احمد بن حنبل دے نزدیک نماز تراوی دیاں رکعتاں 20۔ یہ دیکھو انہاں وڈے 3 اماماں دے آپس دے کیا ہے اس گال دے اجماع ہے کہ تراوی دیاں جڑیاں رکعتاں ہیں وہ کتنی ہیں؟ 20 رکعتاں ادا کیتا ہے، ویسے 8 دا کوئی قول کوئی نہیں۔ اس تو علاوہ مصنف ابن ابی شیبہ دے اندر موطا امام مالک کی روایات جتنی بھی ہیں، یہ امام مالک کی جو موطا ہے ان دے وچ بھی جڑیاں روایتاں ہیں وہ اس گال دے ہیں کہ نماز تراوی دی رکعتاں کتنی ہیں؟ 23۔ کتنیاں؟ 23۔ 20 رکعت نماز تراوی تے 3 وتر، یہ بھی روایتاں موجود ہیں۔ اس تو علاوہ سنن کبریٰ للبہقی دے اندر، مصنف عبد الرزاق دے اندر، مصنف ابن ابی شیبہ دے اندر بھی متعدد کافی سارے روایتاں ہیں کہ جڑیاں این گال تے دلالت کریں گے کہ نماز تراوی دی جڑی رکعت ہے وہ کیا ہے؟ کتنی ہے؟ 20 رکعت۔ تا اے علماء دا بزرگان دین دا ابتدا تو گن کے اس ٹائم تک کیا ہے این گال تے اجماع ہے کہ نماز تراوی دی جڑی رکعات ہیں وہ 20 ہیں، 20 ہی ادا کیتے ہیں ویسن۔ تے جڑا بندہ آکھے 8 ہیں، 8 دے ہوتے دلیل گھن کے آندے تو انہاں دا دعویٰ بھی باطل ہے، تے انہاں لوگاں دا جڑا کیا ہے وہ جنہاں دی دلیل ہے وہ بھی درست نہیں، بلکہ وہ دلیل جڑی دینن حدیث دینن وہ حضور دی نماز تہجد دے متعلق۔